متعارف کرواونے جدا حسین دنیا تے آئے دروازے تے دکر باب ہوئی نبی دے سلطان نبی باہر آئے سجے موٹے نال علی بادشاہ ڈھیر سارے مدینے دے لوکاں دا رش آئی او بادشاہ دے قدماں تے جھکے انہاں کہ تواڈے ہتھاں تے کون ہے نبی فرمایا میرے ہتھاں تے حسین ہے انہاں کہ حسین دا مقام کتنا ہے انہاں کہ شبیر دی فضیلت کتنی ہے زہرا دا بابا مسکرائے شبیر دا بوسہ لے کے پیا دے مت یہ پوچھو حسین کیسا ہے محمدی حدیث ہے الحسین منی وانا من الحسین منی وانا من الحسین پاسے گل ذہن چ رکھو تے میں 70 مکمل پہ مت یہ پوچھو حسین